محترم ملتان عزاداری ڈاٹ کام کی جانب سے مجالس عزا لائیو دکھائی جا رہی ہیں. مومنین سے گزارش ہے کہ وہ مجالس سنیں دیکھیں باواز بلندتر صلوات. تشریف لاتے ہیں جناب محترم شمس المصائب، محترم جناب غلام عباس رتن، اور ان کے بعد جناب علامہ ڈاکٹر سید ماجد رضا آبدی. باواز بلندتر صلوات. سامعین محترم، فدا فرمائیں گے سفیر اعضا قاری القصائد جناب غلام عباس رتن آف لاہور، ان کے بعد خطیب الاصل حضرت علامہ جناب ڈاکٹر سید ماجد رضا آپ دکھتا فرمائیں گے. نعرہ حیدری، بواز بلند تر صلوات. دعائے برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات من سات لیل و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینم حتیٰ تسکنہ ارضک طوعاً و تمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد و اجل فرجا. دعا ہے تو ستماں مومنین دا ڈورایا، مومنات ماما بھینا دا ڈورایا، بانیان دی پر خلوص محنت صفی مات مچھائی، اساں ذاکرین دی پڑھائی، مرشدہ دی قبول و منظور فرمائی، ذکر دا صدقہ جو جو مومنین مومنات بیمار ہیں مولا شفا کامل، جو بے اولاد ہیں مولا اولاد نرینا تاف. یاد رکھو مجلس حسین جڑی دعا منگی جاوے آمین ضرور آکھیا کرو، آمین نو اگنور نہ کریا کرو، کیونکہ میرا یقین ہے جڑا بندہ امام حسین دی مجلس وچ بہ کے آکھے نا کہ میں دعا منگیے تے قبول نہیں ہوں، وہ اپنا علاج کروائے. کیونکہ یہ اس بادشاہ دی مجلس ہے جس نانے دا نہیں رکھیا. یہ ہو ہی نہیں سکتا امام حسین دی مجلس وچ آوے کہ آکھے دعا منگیے تے پوری نہیں، پھر اندر اپنے چ کوئی فرق ہے. میں ایک روایت پڑھ دینا کہ دعا دی جڑی مجلساں چ دعا منگی جاندی ہے انہاں نوں چار دا معصوم علیہ السلام وسیلہ بنا کے جڑی دعا، اس دعا دی اور آمین دی اہمیت کیا ہے؟ ہو سکدا ہے یہ روایت پڑھن دے بعد ہر بندہ بلند آواز دے نال آمین آکسی اور دعا میں قبول. اس واسطے روایت پڑھتا ہوں، اے صادق مولا دے کول چھٹے مولا دے کول ایک بندہ آئے
आके सलाम कीता है। सलाम करने दे बाद आदे मौला मैं सलाम कीते हाजिर होया इस वास्ते कि मैं तुहाडे दादे हुसैन दी जवारी वास्ते तैयार हूँ, जवारी ते जा रही हैं, इस वास्ते सलाम करने वास्ते हाजिर होया। छेवां पुत्र अली दा मुस्कुरा के फरमाते हैं कल तनहाई च मिल सकता है। कल इकला तनहाई च मिल सकता है जी मौला, जरूर मिल सकता है। मौला फरमाते फिर कल मिले, इकला मिले। अगले दिन आ गया, मौला तुसा फरमाया कि तनहाई है जी इकला, मैं हाजिर हो गया। मौला फरमाते उस वेले काफी बंदे कोल बैठे हैं, साढ़े मनन वाले बैठे हैं, तू भी साढ़े मनन वाला है। मैं तेनों तनहाई च इस वास्ते सदाए, मेरे दादे हुसैन की जवारी वास्ते जा रहे हैं, कोई खर्चा है? दुआ दी और आमीन आखन की अहमियत, कोई ज्यादा राह कोई खर्चा है? ऐसा क्या मौला इंतजाम किया है, मैं जवारी ते जा रहे, इंतजाम है? सादिक मौला मुस्कुरा के फिर मैंने थोड़ा हो सी ज्यादा ले जाए। खुला खर्चा ले जाए, खुला ज्यादा राह खर्चा मौला दिता। खर्चा चाह के तुर पिया, दरवाजे तक नहीं पहुंचा। मौला फरमाते हैं बंदा अल्लाह दा जिस वास्ते मैं ते कुछ छड्डा है वो तो गल अजे मैं कीती कोई नहीं। वापस आए कदमत हाथ रख रहा है, मौला किस वास्ते सदे? मौला फरमाते हैं इस वास्ते सदे, दुआ दी अहमियत, आमीन दी अहमियत। मौला फरमाते हैं तूने इस वास्ते सदे, मेरे दादे हुसैन की जवारी वास्ते जा रहे हैं, जना मेरे दादे हुसैन के वेड़े च घर च जाके कदम रखे ना ते रोजे ते पवे नजर, मैं जाफर वास्ते भी दुआ करें। पता लगे दुआ दी अहमियत, अल्लाह की हुज्जत। अल्लाह की हुज्जत आखरी ए उस बादशाह दी मिले से। मौला साडे सगीरा कबीरा गुनाह माफ फरमावे, मावा भेणा दे परदे सलामत रहे, बच्चियां दी हयाती दे, जेड़े जवान इम्तिहान च मुबतला है मेरे मौला उन्होंने इम्तिहान च कामयाबी कामरानी। बहुत दुआवां ऐसियां होंदियां जड़ियां सीने दे अंदर होंदियां जबान तक नहीं आंदियां। जो भी नेक शरई मकासद लैके मुकद्दस जाते तो रहे बतूल का बचना किसी को खाली नहीं। खास करके परदे चाहिए मेरिया मावा भेणा, इन्हां दे परदे सलामत रहन। आलिया हुसैन की जुत्ती का सदका हक बनता है हुसैन का जाकिर, तुहाडे हक च दुआ करा। इन्हां लफ्जां दे नाल आगाज कर लैने कि वसदे रहन या अली कहन वाले। ओ जाई वसन ओ घर वसन जिथे पंजा बारह चौदह का जिक्र, कपड़े वही चादर वही दस्तार वही है, कपड़े वही चादर वही दस्तार वही है, कपड़े वही चादर वही दस्तार वही है, चलता है तो लगता है कि अल्लाह का नबी है। कपड़े वही चादर वही दस्तार वही है, चलता है तो लगता है कि अल्लाह का नबी है, चलता है तो लगता है कि अल्लाह का नबी है। अंगुष्ट बदन दा है सभी मक्का के काफिर, सोया तो मोहम्मद था जागा तो अली है। अल्लाह
میرے استاد محترم درجات بلند ہوں انہوں نے ربائی کے متعلق حکم ہے وہ پڑھتے ہوتے ہیں کہ آدم میں غاصبوں کا کچھ اثاثہ دیکھ تو آئیں آدم میں غاصبوں کا کچھ اثاثہ دیکھ تو آئیں علی کے بغض کا کیا ہے خلاصہ دیکھ تو آئیں علی کے بغض کا کیا ہے خلاصہ دیکھ تو آئیں اور ہمیں بھی بھیج دے یا رب ذرا دوزخ کے پھاٹک تک علی سے جلنے والوں کا تماشا بسم اللہ الرحمن الرحیم آج سبجیکٹ جڑے میرے تھوڑے جے لمبے لمبے ہیں اس واسطے مکمل ڈیوٹی بھی ہو جائے بیا ہر کوئی تیڑی او بیعت کیتے تے ہو سی بالآخر آمادہ کیا لائن پڑھیے بیا ہر کوئی تیڑی بیعت کیتے ایک گل کہیں آکھیے کس ٹائم آکھیے کس نو آکھیے کیوں آکھیے کس ٹائم آکھیے کس نو آکھیے کیوں آکھیے یزید عبد آخری ٹائم کول او پتر ہے جڑا ربوں یزید ہے خدا دی لعنت ہے آخری ٹائم یزید و مخاطب ہو کے آدھا ہے ساریاں گلاں بھول ونجے ایک گل نہ بھولیں بابا کیڑی گل نہ بھولاں یزید پیو پتر تو مخاطب ہو کے آ جائے بیا ہر کوئی تیڑی بیعت کیتے تے ہو سی بالآخر آمادہ کہ گزر دنیا دا لالچ ہو سی کہ کو ہو سی خوف سپادہ گزار دنیا دا لالچ ہو سی کینکو ہو سی خوف سپادا پر کہیں قیمت تے نہیں کر سکدا تیڑی بیعت جان زہرا دا تیڑی کئی لکھ فوج تو زیادہ ہے حکمان عباس بسم اللہ
بسم اللہ سردار، چلو تاری محبت واسطے تاری کئی لاکھ فوج تو زیادہ ہے، ان کو مان عباس براد کمی نادا ہے. بابا کیا حسین میرے نالوں زیادہ امیر ہے؟ پیو دا جواب سننا ہے، جواب بڑا سونا دیتا لانتی دے پیو نے، جواب بڑا خوبصورت جڑا بار بار یزید آکھے حسین میرے تنو زیادہ امیر ہو سی. پیو پتر دو ڈیکیا دے بظاہر تو امیر ہو سی، اوویں تاں حسین عالمین دا امیر. کائنات کمینہ دا بابا، پیسہ روپیہ خزانے دولت میرے کنے زیادہ ہو سی، ہتھیار اسلحہ ہتھیار دا استعمال کرن والے فوجی میرے نال ڈھیر ہو سن، فوجا میرے کول ڈھیر، پیسہ روپیہ میرے کول ڈھیر، امیر میں زیادہ. وقت میں کیوں ڈرا تے تو میں کو بار بار وصیت کیوں پیا کرے نا ہے؟ پیو آدھے بے شک دولت تیرے کنے زیادہ ہو سی، ہتھیار ہتھیار چلاون والے فوجاں تیرے نال ڈھیر ہو سن، منے دا میں تتے کو بار بار وصیت این واسطے پیا کریں دا، جو میں نالی علی دے جنگ لڑیا. او سفینے چ میں نالی علی دے جنگ لڑیا، تے عباس حبال زیشان اس فوج میری تے حملہ کیتا ہے، گئی ڈر تو چھوڑ میدان، تینان حسین دے لڑنا ہے، رکھی گال دا خاص دھیان، گھن ساری فوج کو نال ونجے، کیوں جو ہون عباس جوان. کیتے ایک متقم تھوڑا جا مباہلہ، ایتھو شروع کر لینے ہاں کہ نجران دے نصارا نے میں بھی گھنٹے تو لگا جاؤں مولا بار سے تو پانچ دا میں تو لگا ہوئے سکتا ہوں تو ٹھیک بالکل خیر ہو سی. نجران دے نصارا نے اللہ دے نبی نو آکھیا، بطول دے بابے نو آکھیا کہ عیسیٰ اللہ دا پوتر ہے. سرکار فرمایا خبردار، وعدہ لا شریک ہے، لم یلد ولم یولد، نہ وہ کہیں دا پوتر ہے نہ وہ کہیں دا پیو ہے، وعدہ لا شریک. انہاں آکھیا کہ انج تا پھر گل نہیں مکدی، انج کرنے ہاں اپنے اپنے لے آنے میدان چ اکٹھے ہو جانے،
بد دعا کرسا ہے جڑا کوڑا ہو سی اندھے تے اللہ دا عذاب ہو سی. صلاح پسند آئی ہے, ٹائم رکھیا گیا, دن مقرر ہو گیا, واپس آ گئے. سرکار فرماتے ہیں سلمان جی وارث ہے کل ایمان, ایویں کر مسجد چوانج اعلان کرا کہ سویرے جس جس جننے جننے جیڑے جیڑے بندے جائیں جائیں موبائل واسطے ونجنا ہوئے تیاری کریں. جناب سلیمان گئے بھئی اللہ دے نبی دی طرفوں اعلان ہے سویرے جس جس جننے جننے موبائل ونجنا ہوئے وہ تیاری کریں. اعلان کر کے آ گئے صبح ٹرن دے ٹائم تے سلیمان جی وارث دو جہان اے بھلا پتہ کر نا کون کون تیار ہے, کیا بریکیاں نو سمجھ دیو پتہ کر کون کون تیار ہے. آئیں جناب سلیمان جو کچھ ڈٹھا ہے جڑا تیز نہ ہی ٹردا وہ بھج کے واپس آئے. سلمان اللہ دا سونا نبی حسنین جیونی پاک بطول دا پاک بابا علی دا سردار گھر تا ریا کوئی نہیں, وہ تا سارے تیار ہیں, مسجد بھری پئی, بازار بھرے پئے, سارے تیار سارے تیار. پاک بطول دا بابا مسکرا کے فرمانا سلمان تو ساڈا ہے ایک کڑے کڑے سختی کیتی کر, میرا سردار حکم کرو کیا کیا کھا, جا میری طرف ایک اعلان ہور کارا ہوں ایویں اعلان کرنا جی میں دسیندا پیا جی مالک حکم میرا سردار حکم کرو ایویں آخنا کہ اللہ دا سچا نبی پیا دے ایو اعلان کرنا ہے سلیمان ایویں کرنا ہے جی مولا بہتر جا کے اعلان کرا کہ اللہ دا سچا نبی پیاد ہے بطول دا سچا بابا پیاد ہے سوا لکھ انبیاء دا سچا سردار پیاد ہے علی دا سچا سردار پیاد ہے حسنین شریف ہیں دا سچا نانا پیاد ہے بطول دا جلدی بیٹھو جلدی بیٹھو حسنین شریف ہیں دا سچا نانا بطول دا سچا بابا علی دا سچا سردار سوا لکھ انبیاء دا سچا سردار پیاد ہے. میں کوئی اعتراض نہیں سارے میرے نال چلو سارے آؤ لیکن ذہن وچ رکھ کے ٹرنا ہے واپس وہ آسی جس جمن تو لے کے ہون تک ایک کوڑ نہ ماریا سی. صدقے صدقے ایویں اعلان کرنا کہ واپس وہ آسی جس ماں دی گود تو لے کے ہون تک ایک کوڑ نہ ماری. بس سلیمان دے اعلان کرن دے بعد جو کچھ ہویا ہے مینوں کو دسن دی ضرورت ہے, ایڈا سونا مجمع سنوائیا مسجد خالی بازار خالی پنجابی دا لفظ آکھا ٹر دے رہن تے آ دے رہن آپ پہ ہی جا ٹر دے رہن قادر آپ ہی ون ساڈے چو ایڈا سچا اے کوئی نہیں. دو منٹ دی گل ہور کر کے تے میں قصیدہ شروع کروں. اے گل ہے ساڈے لاہور دے میرے رشتے چ ماموں بھی لگ دے ذاکر ان مولا دے ملک صفد حسین ساکی بڑی باریک گل کر دے اے گل انہاں دی جڑی کر اعلان ہو گیا سچیاں جانا ہے بڑا عظیم مجمع ہے سارے تائید کرو کنا جانا ہے سارے بلوسو کنا جانا ہے
زندگی ہوئے. اعلان ہو گیا سچیاں سچیاں سچیاں. ایک بچی سرائکی چھوڑ اردو چ لڑکی پنجابی چ کڑی او اپنے پیو دے کپڑے استری پہ کر دی. اعلان سنن دے بعد میں کپڑے چاہ کے پیو دے کولا ابو جی اعلان سنے. ہاں بیٹا سنے سچیاں جانا ہے تو دھی آ دی پھر تواڈے کپڑے راڑ دے. ہائے خالق کے جو کردار کے سانچے میں ڈھلے ہیں خالق کے جو کردار کے سانچے میں ڈھلے ہیں خالق کے جو کردار کے سانچے میں ڈھلے ہیں خالق کے جو کردار کے سانچے میں ڈھلے ہیں خالق کے جو کردار کے سانچے میں ڈھلے ہیں خالق کے جو کردار کے سانچے میں ڈھلے ہیں خالق کے جو کردار کے سانچے میں ڈھلے ہیں وہ کون ہیں؟ خالق کے جو کردار کے سانچے میں ڈھلے ہیں میدان مباہلہ میں وہی پانچلے ہیں پانچلے. جیو خالق کے جو کردار کے سانچے میں ڈھلے ہیں میدان مباہلہ میں وہی پانچ وہی پانچ وہی پانچ چلے ہیں. بندے ماشاءاللہ میں کسی تے ہوٹنگ نہیں کر رہے ہیں جذباتی ہو کے آخ جان دن اللہ دے نبی نے پورا مدینہ چھانے او بابا معذرت نال جے اللہ دے نبی نو نہیں پتا سچے کتھے راندے تے گل مک نہیں گئی. کی خیال ہے بزرگو جے اللہ دے نبی نو نہیں پتا کوئی مدینہ نہیں چھانیا سرکار نو پتا ہے سچے کتھے راندے اس واسطے بیٹی دے دروازے تے آئے سرکار جان دین کہ سچے کتھے راندے دھی دے دروازے تے آئیں دکل باپ مشکل کشا علی در لہائے دروازہ کھولے سلام کیتے میرا سردار کیویں آئے ہو یا علی سچیاں دی لوڑ پہ گئی. یا علی سچیاں دی لوڑ پہ گئی ہے یا علی تو سائیں میرے نال ویسو میری بیٹی بطول ہی میرے نال ویسی حسن میرے نال ویسی حسین میرے نال ویسی حسن تے حسین دے ونجن دا نام آئے علی اندر آئے میں صدقے تھی ماں آقا حسن نو انگل نال آقا حسین نو گو دے چھے سننا لفظ علی پتران حوالے کیتے رسول دے بڑا لطیف جا لفظ آگے لطف لیسو حسین نو چاہ کے نبیان دا سلطان حسین دا مو چوم کے فرمین یا علی بڑا لطیف جا لفظ ہے یا علی حسین چھوٹا ہے کم سے نہیں لیکن تیری امامت دی قسم ہے سچا میرے جتنا ہے. بے شک چھوٹا ہے کم سے لیکن سچا جتنا میں اللہ دا نبی اتنا سچا حسین اتنا سچا حسن اتنی سچی بطول اتنا سچا علی یہ بھی اتنا ہی سچا ہے. علی پترانو حوالے نیاز مولا بہت بڑا شعر ہے پترانو حوالے کر کے ہاتھ بدل میرا سردار میرے واسطے کو ہور حکم کبیا حکم
میں صدقیوں آنیا رسول آقا علی دا ہاتھ نپ کے فرمے نے یا علی یاد رکھیں آج دے بعد حسن تے حسین تیرے نہیں میرے پترن کیونکہ میں آخ آیا میں اپنے لین آج دے بعد حسن تے حسین تیرے نہیں میرے پترن تیرے نہیں میرے پترن تیرے نہیں جڑا رسول کئی دفعہ کہ یا علی آج دے بعد حسن تے حسین تیرے نہیں میرے پترن تیرے نہیں میرے پترن آقا علی ہاتھ بدھ کے گل کریا دن اس بات پہ آقا میں بڑا فخر کروں گا مولا تیرا نوکر ہوں میں نوکر ہی رہوں گا یہ بیٹے ہے تو جان بھی مانگے تو میں دوں گا یہ آج سے تیرے انہیں اپنا نہ کہوں گا جب بیٹے کی حسرت کبھی محسوس کروں گا خالق سے تو پھر بیٹا میں عباس سنوں گا سلامت رہو آباد رہو وسط رہو ذکر نصیب پھر پڑھ دیے بسم اللہ کرام اس بات پہ آقا میں بڑا فخر کروں گا اس بات پہ آقا میں بڑا فخر کروں گا مولا تیرا نوکر ہوں میں نوکر ہی رہوں گا مولا تیرا نوکر ہوں میں نوکر ہی رہوں گا یہ بیٹے ہے تو جان بھی مانگے تو میں دوں گا یہ آج سے تیرے انہیں اپنا نہ کہوں گا جب بیٹے کی حسرت کبھی محسوس کروں گا خالق سے تو پھر بیٹا میں عباس سنوں گا سلامت رہو وسط رہو ذکر نصیب ہو کیا روحانیت ہے سبحان اللہ اور ایڈا پیارا مجمع میں پہلے تانو داد دے دوں کیا ہی بات تواڈیاں زندگیاں ہون اے جڑے ترتیب نو سمجھ دیو شاعری دے لگاؤ لگائے نو سمجھ دیو لگاؤ نو اے ترتیب ہے نا کہ میں مباحلہ شروع کیتا ہے ٹھیک ہے پہلے بات کیتی ہے پہلے شعر چ رسول دا سچیاں دے دروازے تے آنا سچے گھنن واسطے آنا پہلی بات رسول دا دروازے تے آنا سچے گھنن واسطے ہن میرا حق بندا ہے کیونکہ مبالا پڑھدا پیا میرا حق بندا ہے میں دساں پنج ٹرے کیویں مبالا جو پڑھدا پیا پہلے دسیا ہے رسول سچے گھنن واسطے آئے کھڑن دروازے تے ہن حق بندا ہے میں دساں پنج ٹرے کیویں پوری توجہ کیویں بھائی جس جا سے قدم پاک محمد نے اٹھائے جس جا سے قدم پاک محمد نے اٹھائے سرور کے قدم پہ ہے قدم زہرا کے آئے ہائے ہائے اور تطہیر کی ملکہ نے قدم جوں ہی بڑھائے اس قدم پہ حیدر نے کیے قدموں کے سائے بی بی کے قدم اس لیے حیدر نے چھپائے زہرا کے قدم کو بھی کوئی دیکھ نہ پائے آباد رہو وسط رہو ترتیب
قصیدے دی. پہلے دسیا ہے رسول سچیاں دے دروازے تے آئے سچے گھنن واسطے. اگلی گل کیتی ہے انہاں دا ٹرنا پانچ ٹرے کیویں ہن نتیجہ چونکہ پانچ میدان وچ پہنچ گئے. جڑے ویلے پہنچ گئے پادری منظر ڈٹھا نور دیاں لائٹاں آسمان نال ٹکرا رہی. پادری منظر ڈٹھا بھج پیا قوم دے کول آ کے خبردار مباہلہ نہیں کرنا جو میں ویکھ رہا تسا نہیں دے دیتا. خبردار موبائل بلکہ آؤ معافی منگ دے ہیں. قوم نو نعرہ لا کے سرکار دے سامنے سرکار معافی منگنا ہے اسا مباہلہ نہیں کرنا معافی منگ دے ہیں جزیہ دینے ہیں تسا جتے اسا ہارے معافی منگ. سرکار فرمایا اگر معافی منگنی آئی پہلے دروازے تے آنا پھر ٹرنا ہن نتیجہ. اگر معافی منگنی سرکار فرمایا معافی منگنی آئی وقت آئے کیوں ہو میدان آئے کیوں اگر معافی منگنی آئی. اس ویلے پادری ہاتھ بن کے گل کری آدھا ہے یہ مانتے ہیں صاحب ایمان نہیں ہے غلطی نہ کریں ہم کوئی بھگوان نہیں ہے سجدہ نہ کریں آپ کو شیطان نہیں ہے جو آپ کو پہچانے نہ انسان نہیں ہے جھوٹ لائے تمہیں اتنا بھی نادان نہیں ہے عیسائی ہے ہم کوئی مسلمان امام حسین بادشاہ بھائی تواڈی نوکریاں قبول و منظور. پنجابی دا ایک ادھا شعر تواڈی نظر کردا اون دے بعد پھر میں مصاحب والے پاسے رجوع کرنا. اے مشکلاں نے ویکھی نس جانا اے ہاتھ جوڑ کے مشکلاں نے ویکھی نس جانا اے ہاتھ جوڑ کے مشکلاں نے ویکھی نس جانا اے ہاتھ جوڑ کے مشکلاں نے ویکھی نس جانا اے ہاتھ جوڑ کے مشکلاں ویکھی نس جانا اے ہاتھ جوڑ کے مشکلاں ویکھی نس جانا اے ہاتھ جوڑ کے. بار بار آکھ مشکلاں نے ویکھی پنجابی ہے مشکلاں نے ویکھی نس جانا ہے ہاتھ جوڑ کے. ہاتھ جوڑ کے ردیف ہے ریپیٹیشن بار بار آسی ہاتھ جوڑ کے تے اگلی لائن چ نا میں لفظ پایا ترلا پنجابی دا لفظ ہے ترلا سمجھ دو ترلا اللہ زندگی کرے جی ایتھے ترلے دا نہیں پتہ تے پشاور والے نوں تے بالکل ہی نہیں پتہ ترلا ترلا میں بسم اللہ کرا ترلا لفظ منت ریکویسٹ گزارش یہ ویکھنا کہ ہن میں ترلا پایا کہ نہیں. او مشکلاں نے ویکھی نس جانا اے ہاتھ جوڑ کے مشکلاں نے ویکھی نس جانا اے ہاتھ جوڑ ترلا سن لے ترلا مشکلاں نے ویکھی نس جانا اے ہاتھ جوڑ کے میری کوئی اوقات نہیں تے میری کوئی اوقات نہیں تے میری کوئی بسات نہیں ترلا میں غازی اگے پانا اے ہاتھ جوڑ
بسم اللہ بسم اللہ آ گئے نا کیوں؟ ماشاءاللہ ماشاءاللہ کمرے چ بٹھاؤ ہوں تھوڑا جہا ویٹ کر، آج ماشاءاللہ جلدی آ گئے. خیر شیر پڑھیے نا. مشکلاں نے ویکھی نس جانا ہے ہاتھ جوڑ کے، میری کوئی اوقات نہیں میری کوئی بسات نہیں، ترلا میں غازی اگے پانا ہے ہاتھ جوڑ کے. ڈرایا ہوا ہے سیدھے سادے ملنگاں نو، اوئے ہوئے ہوئے یا علی این ٹھیک کر. خیر ایتھو کوئی ہاتھ ہی نہیں. ڈرایا ہوا ہے نہیں سیدھے سادے ملنگاں نو، توبہ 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 توبہ، وال نالو باریک تلوار دی دھار نالو تیز، ملنگ سیدھے سادے ڈر جاندے پتہ نہیں کی شے کی بلا، وال نالو باریک تلوار. ساڈے پنجابی دے خطیب ہوندے ہیں کاری جان محمد کمالی والے، جنہاں سنے بزرگ بڑے باریک ہیں. او ایک ذاکر صاحب نہ کوئی 8-10 دفعہ میں تے کاری صاحب پچھوں بیٹھے پڑھن واسطے کوٹ عبد المالک لاہور، او ذاکر صاحب پڑھتے پے انہاں ہی میں بھار پا کے نا وال نالو باریک تلوار دی دھار نال اتے، کئی دفعہ کہ نا وال نالو باریک تلوار دی دھار نال اتے. پچھو کاری صاحب فرمایا اے تو پھر نہ لنگھان والی گلیں. میرے بزرگوں میرے بھائیو، بھاویں وال نالو باریک بھاویں تلوار دی دھار نالو تیز، یاد رکھو یہ گلاں انہاں واسطے جڑے علی نو سوچ دین، منن والیاں واسطے موٹر وے. ملنگاں نے حیدر کرار نو ماتمیاں نو کسے گل دا کوئی فکر نہیں، مثلاً کیویں ماتمدار نو ساکی دے، ماتمدار نو روکے نی ساکی دے، عبدار نو ڈوکے نی ساکی دے، عبدار نو ڈوکے نی ساکی دے. ویکھ لئی سرات والے، ویکھ لئی سرات والے، پل دے آفیس را شاہ دے ملنگا لنگھانا ہے ہاتھ جو اوکھیاں ٹوریاں نلی دیاں دیاں. میں لفظ آخیا اوکھیاں ٹرین علی دیاں دھیاں، کئیاں تو زیادہ آزاداراں دی ہائے نکلی ہے، تے جنہاں دی ہائے نہیں نکلی جڑے ہائے نہیں کر سکے نہیں رو سکے، میرا انہاں تے سوال ہے تساں دسو چا سوکھیاں ٹرین. علی دیاں دھیاں دا گھر چوں باہر آنا، امن دیاں پلیاں دا گھر چوں باہر آنا سوکھا نہیں. تہاڈی عبادت واسطے ایک روایت دا سہارا لینا، بزرگ بھی پڑھتے ہوندے ہیں اور کتب وچ بھی مل دے. سرکار دا ایک صحابی ہے جیندا نام ہے عروہ غفاری، پرانے عزادار بیٹھے ہو، پرانا تد ہے بزرگاں سنی بیٹھے ہو. سرکار دا ایک صحابی ہے جن دا نام ہے عروہ غفاری، اکھاں تو نبینا ہے کنا تو ڈورا ہے. میں صدقے ہوں جاں میں ڈاکٹر فقیر صاحب کو لے کوٹ سلطان محرم پڑھدا پیا صبح 9 تو ڈا، انہاں بھی میرے تے سوال کیتا غلام عباس مومناں نوں دس ڈورا کتنا ہے. میں اتھے بھی گزارش کیتی ہے کہ ڈورا اتنا ہے کہ بدل دی گاج نہیں سنتا، بجلی دی کڑک نہیں سنتا، ڈورا اتنا. عروہ غفاری سرکار دا نبینا تے ڈورا صحابی، ڈورا اتنا ہے بدل دی گاج نہیں سن سکتا.
जेड़ा उर्वा गफारी बदल दी गाज नहीं सुन सकता। 28 रजब को आध रात वेले बिस्तर ते उठाई बीवी दा हाथ नप के आदे मेनू दस आध रात वेले कहंदे रहण भला हो भला हो क्या बात है मैं सदके थी मां चल अपने को मैं इतना रोवे मौला सादा तो गांव में पाजी काफी इजाफा फुल मुसाहिब च दो ही मंगे अल्लाह हु अकबर जेड़ा बदल दी गाज नहीं सुन सकदा बिजली दी कड़क नहीं सुन सकदा 28 रजब को आध रात वेले बिस्तर ते उठाए बीवी दा हाथ नाप के आदा मैं दस आध रात वेले कहंदे रहण बीविया दिए मर वजा जे सुन लेने ते हुसैन दियां भेणा दे वैण हुसैन दियां धीआं ते वैण उर्वा गफारी आदा क्यों रोंदियां हुसैन मदीना पे छुड़ेंदा है बीवी जवाब इच्छा दिए मदीना पे छुड़ेंदा है वतन छुड़ेंदा पिए ए वास्ते रोंदियां उर्वा गफारी बुढ़ा साहब भी सरकार दा रो के आदा मेरे ते एहसान कर मिन्नत ला मेरा हाथ नप के मौला हुसैन दे कदमा तक घिनवन बीविया दिए क्या करे से पैर ते सर रखसा आखसा मौला वतन ना छोड़ बड़ी चंगी शय होंदी है वतन जे कोई रान देवे ता वतन आले बैठे हो मैं सदके थी मां अल्लाह अकबर पैर ते सर रखसा आखसा मौला वतन ना छोड़ पता क्या जवाब दिता है बीवी रो के आख्या जरूर घिन वजा करूंगिया भेड़ा नाम ना होंगिया उनके नाल ओ परदादार हैं ओ परदादार तैयार हैं जिन्हां दा मलाइका तो परदा है जिन्हां दा सूरज हया कर सिर्फ तुहाडा जहन बनाउण वास्ते मैं इस गल दा सहारा लिया एक बंद तो मुकदमीन बुजुर्ग इस बंद नूं पढ़दे रहे खसूसन मैं जिन्हां कोलों मुतद्दद वार कई दफा जिन्हां कोलों इस बंद सुने उस्ताद ज़ाकरीन मलक अली जाफर चूनिया ने बड़े अदीब ज़ाकिर हैं वो कसरत दे नाले बंद पढ़दे हुंदे हैं कोई फर्क नहीं पैंदा मैं जिहदे कोलों सुने मैं नाम चाहिंदा उस्ताद ज़ाकरीन वो पढ़दे हुंदे ने कोई कम सिन बिन मां प्यू दे मौजज़ा उसी मजलस थोड़ा साथ चाहिए कोई कम सिन बिन मां प्यू दे नहीं रह सकदी इकलौता हैरान हां मैं किवें सुगरा ने डिठा प्यू दा बंद दर सदके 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 हैरान मैं किवें सुगरा ने डिठा प्यू दा बंद दर मैं सदके चुना सोना लग दिए तुसा टुर वजना है मैं मर वजना है मेरा जैसिया कौन सदके सदके सोने लगने हाथ मातम कर दे बिस्मिल्लाह करा नौकर तुसा टुर वजना है मैं मर वजना जैसिया कौन आफरीन साल अपने गमां च ना रो धियां दे पर्दे होण आखरी
دینے میرا آج تیاری دا کل تو میں مسلسل شہادتاں پڑھسا لیکن میں چاہنا مکمل وین کرا مکمل نوکری ہوئے تیاری دی بزرگ پڑھ دوں بالکل جی میں بزرگ ترتیب دے گئے انجے انجے پڑھ دا پیاں بزرگ پڑھ دیوں دین کربلا دے غریب فرمائے عباس جی آقا جی مولا او میرا جلالیاں والا کاغذ قلم دوات چاہیے میں صدقے تھی میں کہنا معجزہ ہو سی جنہ نیند کے بیٹھے ہو قضا نہ ہو سی میرا جلالیاں والا میرا مان ابا کاغذ قلم دوات چاہ میرے سامنے آ وفا دے شہنشاہ نے کاغذ قلم دوات چاہیے قریب ہے مولا حاضر ہے سیدہ دن عباس کربلا تے شام دے مسافران دی فہرست تیار کرنی عباس یاد رکھیں جیندہ جیندہ نام میں لکھواوا او تساں لکھنے جیندہ نام میں نہ لکھواوا نہیں لکھنا عباس تو اے جلالیاں والا سفارش نہیں کرنی بھاوے تیری دھی ہوئے صدقے سفارش نہیں کرنی بھاوے تیری دھی ہوئے بھاوے میری دھی ہوئے بہتر مولا اگر اجازت دے وقت بزرگاں دیاں دو لینا باندیاں یاد آ گئیں مجلساں مک گئیاں اس باتے او سنائی ونیا عباس مولا کاغذ قلم دوات ہاتھ وچ نپیے پہلی پہلی سطر پہلی پہلی لائن کولوں لکھیے کربلا دا غریب رو کی آدن کے لکھی آئی قدمہ تے ہاتھ رکھ کے آدن مولا جو بابا لکھدا مولا میں وہ لکھی ہے جو بابا لکھدا جڑے ویلے عباس آکھے میں وہ لکھی ہے جو بابا لکھدا کربلا دا غریب روندا روندا زمین تے بہ گئے سید رو کے آدے نصر من اللہ او لکھ دل او جڑے ویندن کرن لڑایا او تو انا للہ لکھ غازی میرے نال نظارہ حوصلہ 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 ہاتھ میں ہاتھ میں حوصلہ حوصلہ نصر من اللہ او لکھ دل جڑے ویدن کرن لڑایا او تو الا للہ لکھ غازی میرے نال نظارہ صدقے شام دے وچ وانجڑے سن آپ گواہیاں میں محسوس کر رہا ہر بندہ تیار ماتم واسطے ہووے بھی کیوں نہ ہون نہ روسے تے کڑا روسے پتہ نہیں آئندہ سال کوئی ہووے پر نہ ہووے اور آج کے مکان دینیا میں صدقیوں آنیا فہرست شبیر لکھواونی شروع کیتی ہے عباس لکھنا شروع کیتا ہے عباس سب تو پہلے کربلا دے شہیدان دے نام لکھ بسم اللہ مولا لکھواؤ عباس پہلا پہلا نام لکھو حسین بندہ ہوئے شیعہ تیرنا لفظ آتے روئے نا حسین ابن علی شہید کربلا سب تو پہلے اپنا نام لکھوائے اپنا نام لکھوان دے بعد ایک منٹ واسطے سردار صاحب ایک منٹ دے واسطے شبیر خاموش اکھی
نہیں ساون دے بدلن غازی مولا قدمہ تے ہاتھ رکھن مولا اپنا نام لکھواون دے بعد رو دے او اگلا نام غازی مولا دی داڑی چوم کے آدن اپنا نہیں بھی لکھنا اپنا نہیں لکھنا غازی قدمہ تے ہاتھ رکھن مولا الحمدللہ میں نوکر دا وی نام سید آدم تیرے بغیر میرا ہر مشن نام مکمل عباس جڑا میں کربلا وچ شہادت دا قلعہ تعمیر کرنا ہے اس تے پہلے دروازے دا نام عباس سنو جڑے ادب سن سکدے ہو اس تے پہلے دروازے دا نام عباس جڑا میں قلعہ تعمیر کرنا ہے اس تے پہلے دروازے دا نام عباس اپنا نام لکھ بڑے حوصلے نال اپنا لکھ عباس میرے نانے دیا شکل والے علی اکبر دا نام لکھ حسن دے یتیم دا نام امیر قاسم میرے بہن دی جوڑی دا نام اونو محمد لکھیا ہے عباس ہن سوال نہیں کرنا اصغر دا نام جویں پکھی نو گز لگدا ہے ترپن ہے مولا اصغر وی سیدا دا نروا اصغر دی مائی نال ویسی سیدا دا اصغر نہیں وجنا اصغر دی ماں وی نال ون صدقے صدقے میں صدقے وانیا کربلا بن گئی محول کربلا بن گئی میں کیوں کنجوسی کرا شہیدان دے نام مکمل ہو گئے ہن بندیا جنا ماتم کرنا بے سخت میں صدقے وانیا میں کڑائی سخت نہیں پڑیا لیکن لفظ ایو جے سامنے آ گئے ہن میں چھوڑ نہیں سکدا اگر چھوڑا تے ظالم دی وکالت میں ضرور پڑھدا ابا سن میریاں بہناں دا نام لکھ پہلا پہلا نام لکھ زینب بنت علی اسیرہ شام غازی مولا دے ہاتھ کمبن مولا میں بھی جیدا ہوا زینب شام بد نصیب بندہ جڑا اج نہیں رو سکتا مولا میں بھی جیدا ہوا زینب شام سید آدم نہ روا نبدی جو کوئی نہیں عباس اگلا نام لکھ اگلا نام لکھ کلثوم بنت علی اسیرہ شام اوکھا لکھے غازی مولا بندہ ہوئے شیعہ تے منہ تے ماتم نہ کرے نہ لفظہ تے میں نہیں مند میں سر کیوں یا عباس ہن سوال نہیں کرنا ہن اپنے ونڈے دی بہن دا نام لکھ رکیہ بنت علی اسیرہ شام رکیہ دا نام آئے پرانے عزادار بیٹھو رکیہ دا نام آئے غازی مولا حد بات کیا دن مولا جے اجازت دے میں پہلے دو میں نام مٹا چھوڑا رکیہ جانے شام رکیہ جانے شام جانے دربار جانے بازار جانے پیشیاں حوصلہ بھائی حوصلہ جوان ایک منٹ دی پڑھائی ہو اور بس میری توقع تو زیادہ عبادت ہوگی ہوں لمبا پاڑی نہیں سکتا ایک منٹ دی نوکری ہو اور عباس بھیڑا دے نام مکمل ہو گئے جی مولا ہو گئے عباس دیر پئی ہوندی ہے جلدی کر میری دھیاں دے نام لکھ پہلا پہلا نام لکھ کبریٰ بنت الحسین اسیرہ شام اوکھا لکھے غازی مولا نے ہن میرے پاس دیکھ سو جنا ماتم کرنا ہے ابا سوال نہیں کرنا اگلا نام لکھ سکینہ دا نام آئے غازی مولا قدمہ تے ہاتھ رکھن مولا ترتیب تو چھوڑی ہے سید آدم پہلے آکھے ایسی فارش کسے دی نہیں کرنی Thank you.
سفارش نہیں کرنی بھاویں تیری دھی ہوے بھاویں میری دھی پتر مولا فرشت مکمل ہو گئی عباس اے فرشت جا پرداداراں دے سامنے کھڑ کے پڑھ کے سنا مسن بھائی عباس دے ذمے کیوں لایا شاہ جی عباس دے ذمے کیوں لایا کیونکہ جرت دا پروردگار ہے جن دا نام عباس ہے عباس دے سوا نہ کوئی فہرست لکھ سکدا ہی نہ کوئی سنا سکدا ہی عباس مولا آخری لفظن عباس مولا فہرست چاہیے ایویں ہاتھ چ رو کے فرمیندے میری ماواں میری بھینا میری مرشدادیاں میری دھیاں اللہ دا نائی فرشت آقا حسین لکھوائی ہے میں نوکر نے لکھی ہے جیندا نام آوے او تیاری کرے جیندا نام نہ آوے او تیاری نہ کرے تے میرے تے ناراض نہ ہوئے اپنی مرضی نال میں ایک لفظ نہیں لکھیا جو کچھ بطول دے پتر لکھوائے میں لکھے فرشت پڑھنی شروع کی دیئے شہیداں دے نام چیندے آئے تیاری ہوندی رہی بھیڑا دے نام چمنے شروع کی تن زینب بنتی علی اسیرہ شام کلثوم بنتی علی اسیرہ شام رقیہ بنتی علی اسیرہ شام بھیڑا دے نام مکمل ہو گئے ہن جنہ ماتم کرنا دھیا دے نام چمنے شروع کی تن پہلا پہلا نام چاہے کبرا بنت الحسین اسیرہ شام جناب کبرا دا نام ہے انہوں جناب سورا دی کیڑی حالت ہے چھوٹی جائی گٹھڑی چائی ہوئی ہے تمام بی بیاں دے پاس وے کے آ دیے ہن میڈا چاچا میڈا نام جیسی او للا مری مام دی دھی آئی جڑے ویلے دو منٹ نام نہیں آیا سمجھ گئی ہے چاچے دے پاس وے کے اج رو نہیں ہن جاگن نام سکینہ دا میڈا چاچا دل تڑپا نہیں او میں کو سمجھ یتیم جہان اتے تساں لکھیا میڈا بی بی آدیے میں مدینے تا